بلا تغیر خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں۔ محترم جناب قاری محمد ہارون یاسر بگوی صاحب، اللہ تبارک و تعالیٰ ان کی عمر میں علم میں اللہ برکت عطا فرمائے۔ آخر میں انشاءاللہ الرحمن دعا کرائیں گے۔ میں ان سے گزارش کروں گا میرے والد محترم اور میری ماں جی کے لیے بھی دعا کرانی۔ اللہ آپ کا آنا قبول فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ہوندے بندے دے لکھانے ساک یاروں، نہیں ساک کوئی ماں پیو دے ساک ورگا۔ پتر پاویں زمانے دا ولی ہووے، نہیں ماں پیو دے پیران دی خاک ورگا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دا پروگرام محترم جناب قاری حفیظ صاحب ملک عبدالحفیظ صاحب اور انہاں دے رفقا دوست احباب، اللہ سب دیاں محنتاں کوششاں اللہ اپنے دربار اندر قبول فرما لے، اللہ ذریعہ نجات بنا دے۔ ایک بار اونچی آمین کہہ چھڑو۔ موسم دا بھی گرمی دا بھی لحاظ کرنا چاہیے۔ میری جان شرافت پٹی صاحب نے جنوں بھی آنکھیں ہیں نا، یہی آنکھیں بھی کھول کے بیان کرنا، کھول کے بس لگے رہو، بندے بمیں مر جان گرمی چ۔ اللہ پاک سب دا آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول فرما لے۔ جس بھائی نو کوئی کام میں پیشاب دی حاجت ہے یا کوئی ضروری کام میں وہ جا سکتے ہیں، بار بار جانا آمنا میرا خیال ہے ان کو ادھر نہ بندہ آمن دے آج جندے کل وقت ہے بھی اللہ دے کرچے بیٹھن دا صحت مند دے وہ ضرور بیٹھے۔ جرا کوئی میرا ویر بیمار ہے یا کوئی پریشانی وہ جا سکتے ہیں۔ آج اتھے بچے بیٹھائے جنا اگے اگے
کوئی 2-4 میرے پرا باہروں اٹھ کے اتنے آ جاؤ نہ کتے میرے کول تے یقین جانو میں دعا بڑی وڈی دیاں گا اللہ تعالیٰ میاں تنوں مکہ مدینہ وکھائے تے اللہ چھیتی وکھائے اللہ بغیر پیسیاں تو مکہ مدینہ وکھا دے میرے تو پہلے ماشاءاللہ میرے چھوٹے بھائی خطیب اسلام اندازے قاری یاسین بلوچ صاحب اور اندازے مولانا ابو بکر صدیق معاویہ صاحب قاری نعیم الرحمن قاسمی صاحب نے بڑا سونا لمبا جو شیلا خطاب فرمایا ہے اللہ قبول فرما لے ہون دوستاں بار بار ادھر ادھر نہیں ویکھنا بلکہ میرے والے ویکھنا میں تواڈے نیک میرے لفظاں تے غور کرنا میں تواڈے نیک سونے چہریاں والے تک رہے ہیں وہ تو آواز آئے گی ایک دوجے نو آپس سے بار بار ہی ویکھی جاندے ہو آسمان تو میری اتردی رحمت والے ویکھو ساڑھے اس معاشرے اندر نا یقین جانو پہلے ساڑھی اصلاح دی لوڑے ساڑھی کئی ایسے ہی ہیں حضرت صاحب جی ٹوپی ہوندی نا سر تے ساڑھی کوشش ہوندی کپڑے بھی اسے رنگ دے ہون واسکٹ بھی اوہو رنگ دی ہوئے کڑی بھی کپڑیاں نال میچ کر دی ہوئے مندری دا رنگ بھی نگ دا کپڑیاں ورگا ہوئے ایتھے ہی بس نہیں جراباں بھی جرا دستی رما رکھے نا ٹشن واسطے وہ بھی رنگ ایک ہی ہوئے لیکن اکثر ٹشن کرنا لے واسکٹاں کڑیاں دا رنگ ایک پان آلے یقین جانو کہ ایسے بھی ہیں جڑے پیو تے ماں دے نا فرمان ہوندے نے اور ساڑھے معاشرے اندر بعض علماء نے سارے نہیں بعض کئیاں مولویاں نے اینا ماں نو رویا ہے ماں کر کے نا لوگاں دیاں تیاں پہنا روائیاں نے ماں لٹے گئے ماں تے اجڑ گئے ماں اے نوجوان منڈیاں دے ذہن وچوں پیو دا مقام اونجی ختم ہویا پہ ہے کہ کوئی باپ بھی شے ہے کہ نہیں کیا کلی ماں دی شان ہے ایس کتاب دے اتارن والے دی قسمیں جس اللہ نے آپ دے محبوب دے سینے تے کتاب اتاری ہے نا اس اللہ دی ذات دی قسم ہے ایک بھی قرآن دی ایت نہیں بخاری اندر 7563 حدیثاں ایک بھی حدیث نہیں نخبات الحدیث تو لے کے نا بخاری شریف دی آخری حدیث حبیبتان کلمتان مسند احمد موطا امام مالک سنن نسائی ابن ماجہ جامعہ ترمذی حضرت صاحب سنن ابی داؤد کوئی بھی ایسی کتاب نہیں جس حدیث دی کتاب اندر ایک بھی حدیث ہوئے کہ میرا سونا اللہ ماں دے ہاتھ اٹھ جان تے رحمان ماں دے اٹھے ہاتھ خالی نہیں موڑ دا ایک بھی حدیث نہیں کہ ماں دے ہاتھ اٹھ جان اللہ ماں دے دعا رد نہیں کردہ حدیث پاک نہ ہوئے میں ذمہ دار ہاں باپ دی واری آئی پیو دی واری آئی دیاڑی کرن والے داڑی مون پیو دی واری آئی سونے نبی کلپ اٹھے آگیاں باپ زمین تے ہاتھ چک دے وے حدیث پاک دے لکھے اللہ پیو دے ہاتھ خالی موڑ دا ہی کوئی نہیں
کیوں بھی پیو دا مقام ہے کہ نہیں؟ یقین جانو کئی منڈے پیو دا حیا کردے ہی کون نہیں، بس ماں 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 کے پاؤں تھلے جنت ہے، تینوں کسے دسیا نہیں عقل دے آنے ہیں، ماں دے پیران تھلے تیری جنت ہے، تے تیری ماں دی جنت کی تھے آ ساڑی جنت دی جنت کی تھے آ ساڑے پیو دے پیران تھلے۔ حضرت صاحب باپ دا بھی احترام، میں ماں دی شان دا منکر نہیں، ساڑی موجودہ جڑی سائنس ہے نا انہیں تحقیق کیتی ہے پٹی صاحب کہ سونے پیغمبر نے ماں دا نا 3 واراں لیا ہے، اندھی کی وجہ ساڑی سائنس دی تحقیق دے مطابق زندہ بندے دی ہڈی 12 واری توڑی جائے نا ملک صاحب، 12 واری ہڈی سریہ لے لو نواز ربانی صاحب، 12 واری ہڈی توڑو زندہ بندے دی، 12 واری ہڈی توڑن نال جنی انسان نو درد ہوندی ہے نا اینی ماں نو جدو بچہ پیدا ہوندہ تکلیف ہوندی ہے۔ میں ماں دی شان دا منکر نہیں، لیکن بھی ماں دی شان بیان کی تھی جائے تے پیو دا نامی نہ لو۔ قرآن آندہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سونے نبی پیارے نبی جناب محمد ایویں گل نہیں بلنی، درود پاک دی آواز میرا پٹرولے اونچی پڑھو گے انشاءاللہ رحمتاں اترن گیاں جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ساڑھے نبی آکھیاں ہیں نا آسان تے نبیوں نو منے، کیڑا نبی بابا جی آندے نے ایک آمدناوان دی گلے پیرازی ہوندے او سون سون کے آخے پانی پیے پون کے تے مرشد پھڑیے چون چون کے آسان چون کے مرشد پھڑے آ جندہ سب تو چا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل جندہ نام محمد پیارا جے اوے لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑھا چھوٹے آنالت جوڑ نہیں، ساڑھا جوڑ نبی پاک نالے سانو ہور کسے دی لوڑ نہیں۔ میں نہیں پیاندہ جنہیں دسے آئے نہ ہوندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم۔ ہوندرہ توجہ میرے والے کر دے جانا، سونے نبی آنکھیں آئے نا 3 ہاتھ زمین تے اٹھ جان، اللہ بانے اینا دی دعا ڈوان سی قبول فرما لئیے۔ اے 3 ہاتھ اٹھ جان، اللہ پاک اے اٹھے ہاتھ نہیں خالی موڑ دے۔ سونے نبی جی کندے کندے ہاتھ نے آ سونے نبی پاک دی زبان جو سرکار آکھیں مسافر بندے دی دعا، مسافر بندہ سفر اندر ہاتھ جو کے چل دعا منگے، اللہ مسافر دی دعا رد نہیں جے کر دے۔ اس تو بعد کسے ماڑے نو نا کسے غریب نو ایدر گرے بال تو پھڑ کے چاٹ مارے گا، کسے تے ظلم کریں گا نا ایندے بول ہل جان گے، جے تیرے خلاف ایندے ہونٹ ہل گئے نا اللہ مظلوم دی بد دعا بھی اڈوانا سی قبول فرما لئیے۔ تے تیسرا بندہ کونے سونے نبی پاک دا فرمانے، جندہ باپ جندہ پیو جندہ پاپا جندے ابا جی اپنے بیٹے واسطے یا بیٹی واسطے
باپ ہاتھ جو کے چل دعا منگے اللہ پاک باپ دے اٹھے ہاتھ نہیں جے خالی موڑ دے آج کئی نوجوان اپنے باپ دا حیات تانی کر دے کہ میرا باپ تے داڑی موڑے اے کئی نوجوان اپنے ابو دا حیات تانی کر دے کہ میرا بابا تے بے نمازی اے کئی بندے آپ دے ابو دا حیات تانی کر دے کہ میرا ابا تے سگٹاں تے ہوکا پیندہ نا حضرت صاحب تیرا تے میرا باپ داڑی مون تے ہو سکتا ہے نا حضرت جی سگٹاں تے پینا لا ہو سکتا ہے پر ہے تے مسلمانے او درے کباب نا اے تے مسلمانی کرنی اے کافر ہے نا او ایک اللہ کافر نہیں ہو اے نالے مشرک بھی ہے نا اندہ بیٹا نمازی ہے او ایک اللہ نمازی نہیں ہو نالے اللہ پاک دا ولی ہے او ایک اللہ ولی نہیں ہو نالے اللہ پاک دا نبی ہے او ایک اللہ نبی نہیں ہو اللہ نے دی لڑی جو اللہ نے کئی ہزار نبی بھی پیدا فرمانے نے اندہ باپ آندہ ابراہیم اکھاں تو دور ہو جام آئیں کر کے نیمی پاک نبیان دا باپ کھڑے آندہ ابا جی ٹھیک ہے ایک قرآن چ لکھے ہے باپ آندہ واہ جورنی مالیا آندہ مارانگا بڑا کروں باروں میں بے دخلیں ابراہیم علیہ السلام نیمی پاکے کہن لگے ابا جی ٹھیک ہے ایک وارا بھی نہیں آنکھیں اپنے باپ دی آنکھاں جی آنکھاں پاکے ایک وارا بھی نہیں آنکھیں ابا تو ماما لگنا منوں کڈنا لگ آپ تے کھا ہنڈا لئی تو نکل میں کدھر جاؤں ایک وارا بھی باپ نو ایویں نہیں آنکھیں بلکہ نیمی پاکے آندے نہیں ابا جی ٹھیک ہے ابا جی ٹھیک ہے او تو آواز آندی او میرے سونے خلیل ایسا بیٹا دیاں گا اینو بچپن چے اٹھائیں گا نا اے بھی کہے گا ابا جی ٹھیک ہے رسا بھی پکڑ لیں گا اے کہے گا ابا جی ٹھیک ہے اینا پہاڑاں دے درمیان جے گوڑاں دی تون تیرا کے چھری چلاویں گا او کہے گا ابا جی ٹھیک ہے اون دی گردن تے چھری چلاویں گا نا او بھی کہے گا ابا جی ٹھیک ہے اور تیرا بابا جی میں کہے تمہیں کیا کر ابا جی ٹھیک ہے اے نا کیا کر کیوں کا دے واسطے کیتے اللہ سمان تے ناراض نہ ہو جان اپنے باپ نو راضی کر لیں کئی نوجوان حضرت جی کدی کسے نے ویکھیا ہوئے پٹی صاحب گل بڑے دھیان نہ سن والی ملک صاحب کدی کسے نے ویکھیا ہے نا اینا تکیاں آلیاں دکاناں ہوٹلاں تے اینا پیزے آلیاں دکاناں تے نا کدی کسے آپ دے بڑھے باپ نو پیزا نہیں کھلایا اور کدی پیو نو بھی پیزا کھوان لگے ہیں کہ نہیں اور کدی پیو نو بھی تکے تے بوٹیاں کھوان لی لگے ہیں کہ نہیں اور باری یاراں بیلیاں نو تے بڑیاں دعوتاں کھلانا اور کدی پیو نو بھی دعوتاں کھلائیاں کہ نہیں اللہ پاک دی غیرت دی قسمیں اپنے باپ نو آپ دی گڈی تے بٹھا لیں اپنے باپ نو آپ دی موٹر سائیکل تے بٹھا لیں اینو رائے ونڈ دے مین بازار چے لے جانا لجا کے آپ دے باپ نو ٹیبل تے بٹھا دیں کرسی تے بٹھا کے نا اوے چودھری صاحب اوے ماسٹر صاحب اوے ملک صاحب جٹ بٹ صاحب آپ دے پیو بڑھے دے پیران چے بے جان جوتی پھاڑ کے نا جی میں بچپن چے تیرا باپ تیرے پیران چے آپ جوتیاں پاندہ سی آندہ سی بیٹا پلا منے آپ پیر پائنا اور بابا بڑھا ہو گئے ان تو پیو دے پیران چے بے کے جوتی پیو دے پیران چے پھڑ پھڑ کے آپ پانا ایک جوتی پائیں گا اے لا کے دوسری جوتی پیو دے پیر چے پائیں گا رائے بھڑ دے مین بازار چینا تیرا بابا مسکرائے گا ستم آسمان تی اللہ دی رحمت مسکرا بوے گی
رائے ونڈ دے بازار چے تیرا داڑی مونو بابا کہے گا آکھے گا اللہ سونیا میں پتر تیرا دیا او تو آواز آئے گی میں آسمان تے تیرا دیا ایک وارا بھی پیو نے کہہ دیتا اللہ سونیا میں آپ دے پتر تیرا دیا میرا سونا نبیاں دے میں نہیں پیان دا جن دے تے باپ را دیے نا آسمان تے دے تے سونا رب را دیے آپ دے پیو نو روایا نہ کر اپنے ابو نو ہسایا کرنا حضرت جی مدینہ شہر اللہ سونے اے جنہیں آئے بیٹھنے مکہ مدینہ وخا دے جنہیں جانا ایک واری اونچی آمین کہہ چھڑ دو کہ ساڑھے بابا جنہیں میں کیمرہ جل مارے بابا جیاں دینے مکہ شہر نرا لائے اوہ مدینہ برکت والائے جنہیں جنہیں مکہ مدینہ جانا اونچی آمین کہہ چھڑ دو اونچی سبحان اللہ کہہ چھڑ دو اوہ مکہ شہر نرا لائے مدینہ برکت والائے اونا دوما شہران دی اوہ کی تیرا برکت والیے اوہ مکہ دیونی گلیوں اوہ مدینے دیونی گلیوں قسم توری دیوں ڈلیوں تو ساں راج چمیں آئیں اے جندی کملی کالیے حرمین چلے جاؤ اوہ کرنی سنو اکھی بے خاؤ کی اوہ میناراں وچوں گونج دیئے جو آزان بلالیے اور دسا مدینہ پاکی بابا جیاں دینے چلو یار کو بات چلی آمین کہہ چھڑو اور چلو یار کو بات چلیے اور صافی اگلی جام لیے کیوں اور تھے نفل بھی عمرہ اور مدینہ اور تھے نفل بھی عمرہ ہر شہر لیے اور جنت دا نظارہ حجر اسود پیارا اور جنوں چومن لئی دنیا اور رائے وینڈ دے رانا لیا پمبے آلیا اور جنوں چومن لئی دنیا ہوندی حالو بے حالیے یا اللہ جنہیں آئے بیٹھنے بار بار مکہ مدینہ وخا دے اللہ روزہ پاک دا دیدار کرا دے اور روزہ پاک جن دے بارے پھر میں نے کہہ لین دے بابا دیاں دینے اس روزے دی شان نرالی اس روزے دی شان نرالی ہر گنبد سنری جالی جنہیں جنہیں روزہ پاک ویکھنا ہے وہ ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ جنہیں جنہیں جا کے دل ٹھارنا سینہ ٹھارنا روزہ پاک نو ویکھ کے اس روزے دی شان نرالی ہر گنبد سنری جالی اور سلطا ختم نبوت دا والی اور جن دے پیار نے خلق تنڈکا دیتیاں اور جتھے پھر دی رہی اور جتھے پھر دی رہی سرکار میری او تھاواں رب وخا دیتیاں ہو روزہ پاک اندر ہور کی بابا جیاں دینے نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر ابن خطاب میاں
اوے نال سوتے نے دو روزے پاچے اوے نال سوتے نے دو اصحاب میاں ابو بکر تے ابن خطاب میاں اور شان دیتا ہے رب جناب میاں سونے روزے وچ جوڑیاں سولا دتیاں یا اللہ جنہیں آئے بیٹھنے مدینہ پاک وخا دے حضرت دے کول ایک نوجوان آکے نبی پاک نو آندے ادھر اکھاں نوجوانوں چک لو میرے والے اوے سڑ جا مر جا کدی پیو دی شکایت نہ لئی اوے کدی پیو ناراض نہ کر بئی ورنہ زمان تے سونا رب ناراض ہو جائے گا اے نوجوان نبی پاک نو آکے آندے سونے نبی جی ذرا میرے باپ نو تے بلا کے سمجھا چھڑو فرمان لگے تیرا باپ تینوں کی آندے حضرت کاندہ تے کچھ نہیں باسے نہیں کر دے آندے سونیا پیسے میں کمانا اب پیسہ میں کمانا آندے تے میرا پیو پھاڑ کے میں کھا جاندے ادھروں آندے پھاڑ کے راہ پیندے کمائیاں میں کرنا تے بابا کھا جاندے آپ سرکار فرمان لگے نا جاؤ نا اندے باپ نو بلا کے لے آؤ صحابہ اندے باپ نو بلان لی چلے گئے اے بڑھے بابا جی راچے صحابہ نو کہن لگے آندے نبی پاک نے خیری بلا لے صحابہ کہن لگے بابا جی تیرا بیٹا نبی پاک نو شکایتاں لا رہا سی اے بابے دی آنکھاں چے ترے پترے پاسوں آ گئے اے بابا روندہ روندہ نبی پاک کو لے پہنچے آؤ فرمان لگے بابا جی تسی راند روندے آ رہے سی نالے نکے نکے بول بھی بول دے آ رہے سی او ذرا بول مینوں ہی بول کے سنا چھڑو اے بابا کدی سجے ویندے اے بابا کدی کھبے ویندے آندے سونیا تانوں دسیا کنے کہ میرا جے دکھی دل اندر گلاں وی رب نال کردا آ فرمان لگے بابا تو تا میرے کول بعد اندر پہنچی ہے آسمان تو جبریل پہلو ہی آ کے مینوں دس گئے اے بابے دی اکھاں چوں ترے پترے پانسوں آ گئے ادھر اکھاں چوکلو میرے والے جے کوئی یہ سمجھ میں اندر اپنے باپ دا نا فرمان بیٹھے آج سن لیتے آن دے نال اللہ پانو زمین تے کسے گناہ تے نا اللہ نو اینا چھیتی غصہ نہیں آندہ جنہ چھیتی غصہ اللہ نو ماپیاں دی ناراضگی تے آ جاندے اے بابا رو کے نبی پاک نو کہن لگا آندے سونے میں ران دیا پہلا بولے میں آکھیا اے پترا اوے میرے بیٹے اوے پترا منو باپ نائی سمجھیا اوے پترا اوے میرے بیٹے اوے بچپن جے تو جننے پیسے مگدہ سے میں دے دیندہ سنگ اوے پترا ہون کمان جوگا ہو گئے ہون کمان جوگا ہو گئے تھے شکایتاں لان لگ پہ میں بچپن جے جننے پیسے آپ ہی آکے میری جیباں چوں کڑ لیندہ سن ہون میں کمزور ہو گیا آوے کے نا میرے ہتھاں تے گنڈا حالے پہیاں نے پترا ویکھے نا میں پتھر توڑ توڑ کے میں مزدوریاں کر کر کے تینوں سامدہ پالدہ رہے ہیں ہون تو کمان لگ پہ ہیں تے میں وڈیرا ہو گیا ہون میری شکایتاں لان ڈر پہ ہیں سونے نبی جی میں دوسرا بولے میں آکھی ہوئے پترا ایک دفعہ تو بچپن تے بیمار ہویا سن تے میرے کول سواری بھی کونی سی میں تینوں آپ دے موڑیاں تے چوکے پتھر تے ٹور کے تیریاں دعائیاں لے آندیاں آج میں بڑھا ہو گیا چلو منو موڑیاں تے نائی چکیاں اوے پترا منو کندیاں تے نائی بیٹھایاں تے بیٹا میری شکایتاں تے نہ لاویاں اے بابے نے تیسرا بولیا اللہ دی قسم بابے نے حلا دی تے آندہ سونے میں تیسرا بولے میں آکھی اوے بیٹا اوے میرے پتر من
मैनू बाप ना ही समझिया, मेरे बेटा मैनू प्यो ना ही समझिया, मैनू बाप ना ही समझिया। ओए पुत्रा ओए मेरे बेटा मैनू मेहमान ना समझिया, एक मैनू आपदे घर दा मेहमान ही समझ लवें, आपदे घर दा परौना ही समझ लवें। ओए पुत्रा तेनों किसे दसिया नहीं कि बुढ़े माँ बाप के घरां विच मेहमान होंदे ने, ये तेनों किसे समझाया ही नहीं कि बाप बुढ़ा हो जाए माँ बुढ़ी हो जाए। ओए पुत्रा तेनों किसे दसिया ही नहीं बाप बुढ़ा हो जाए ते चिट्टी दाड़ी वाला प्यो घर विच मेहमान है, मेहमान दा कोई पता नहीं किदों भूकल मारे ते घर छड़ जाए। लै पुत्रों मैं चलिया संभालो, पूछो ना मेरे वीर भाई मेरे यार करी शराफत भट्टी साहब होने होने फरमा रहे सन कि मैं आवां मेरा सिर ते बाबा भी कोई नहीं ते मां भी कोई नहीं। बाबे मियां मुहम्मद बख्श ने एक मुंडा आके आंदा बाबा जिस दिन दा मेरा प्यो फौत होया जे मैं घर च वड़ना मैनू विड़ा वड वड खादी जांदा, मैनू सारा कारी विरान लगदा। बाबे कंड ते हथ रखिया बाबे थापड़ी मारी, बाबा दा पुत्रा दसना की गल बाबा दा पुत्र उस गुलशन दा हाल की दसां ते तुर जाए जिस दा माली। ओए पुत्रा उस गुलशन दा हाल की दसां ते तुर जाए जिस दा माली। ऐ फुल बूटे करमा जांदे ने ते जे ना होवे रखवाली। ओए पुत्रा उचियां लम्मियां लाल खजूरा ते दूरों ना दियां छावां हर शैलो को लब जांदी जे नहीं जे लब दियां मां। ए बाबा जी रो के कहन लगे सोने मैं आख्या पुत्रा मैनू बाप ना ही समझे, एक आपदे घर दा मेहमान ही समझ लवें। और जिन्हां दे बाप बुढ़े ने घर च परौने घर च मेहमान ने, इन्हां मेहमानां दा कोई पता नहीं किदों हवेली छड़ जान, इन्हां दा कोई पता नहीं किदों मकान छड़ जान। मेहमानां दा की हुंदा अज ना ते कल सी मेहमानां जाना ही जाना। इहदी गल सुनी ते मेरे पाक मुहम्मद दी अखां च पानी आ गया, क्योंकि जिन्हों झटका लगा है ना जी पता नहीं आंदा, जिन्हों यतीमी दा झटका लगा है ना हजरत जी पता नहीं आंदा। यतीमी दे झटके ने तो मेरे पाक मुहम्मद नूं भी रवा दिता सी, मेरे नबी नूं भी अबू चेते आ गए। ए बाबे दा बोल सुनिया ते सरकार दी अखां च त्रे पांसों आ गए। अज मेरे नबी भी रो पैने, ओए मेरे नबी नूं भी अबू चेते आ गए। क्यों आलमिया जिद का यतीमा फावा, मेरे नबी दे अबू दुनिया दे आन तो पहला अबू तो पहला ही फौत हो चुके। सरदार मेरे हमजा रजी अल्लाह ताला ओह दी जंग अंदर सरदार मेरे हमजा दो हथां च तलवार फड़ी अन करके उतरे ओह दे मैदान दे अंदर। मेरे नबी ने घोड़े दी लगाम तो पकड़ लिया, आ फरमान लगे जा एक बारी ठहर जा, जजू ठहर जा। नाले मेरे नबी रोंदे पैने। सरदार मेरे हमजा कहन लगे पुत्र ओ सोने मेरे घोड़े दी लगाम छड़ दे, किते मुनाफिक नूं बोलियां ना मार देन। आपदा चाचा है ते तां बा ठली खड़े, पुत्रा पीछे हट जा जरा मैनू ओहदे मैदान च जा लैन दे। सरकार आख्या चाचो क्यों पैनियां छेतियां मार, चाचा क्यों पैनियां छेतियां मारने। सरदार मेरे हमजा कहन लगे आंदे बेटे भतीजे ऐ ओह दे मैदान विचों मैनू जन्नत दी खुशबू पई आंदी,
آخیا چاچا تاں تے ٹھلی کھڑا تاں تے ٹھلی کھڑا مینوں جبریل آ کے دس گنے تیرے چاچو آتے جنت دیاں ہوراں استقبال لی کھڑی ہو گئی تیرے چاچے واسطے جنت دیاں ہوراں استقبال لی کھڑیاں چاچو ٹھلی کیوں کھڑا او ٹائم یاد کر او ویلا یاد کر جس ٹائم میں بچپن جے بیت اللہ جے بے کے روندا پیاس اتوں آ گیا سن آگے تھاپڑی مار کے مینوں اٹھا کے سینے لا لیا سن مینوں پوچھیا سی او پتیجے کیوں رونے تے میں آکھیا چاچو پتہ نہیں گل کی اج مینوں ابو سردار عبداللہ پہ یاد اج مینوں ابو بڑا پہ یاد آندا چاچو میں روندا پیا ساں میں کیا سی چاچا مینوں میرا ابو سردار عبداللہ بڑا پہ یاد آندا چاچا ٹائم یاد ہی کے بھول گئی میں دس دن تھاپڑی مار کے کیا سی اوے پتیجے پیو چیتاوے تے مینوں ویکھ لیا کر بابا یاد آئے تے مینوں ویکھ لیا کر میرا چہرہ بھی تیرے بابے دے نال ہی ملدا جلدا کیونکہ میں تیرے ابو دا سکا ویرم چاچا انہاں اکھاں نال تے پیو ویکھیا نہیں آخری وارا رج رج کے آپدا ہی چہرہ تک لین دے اوے باپ تے میرے نبی نوں چیتے آ جاندے میرے سونے نبی نے بابے دا بول سنیا اے بابا دا سونیا میرے پتر نوں کون سمجھاوے بیٹے نوں چلو مینوں پیو نہ ہی سمجھیا مینوں باپ نہ ہی سمجھیا جویں گھر چ مہمان آندا لوکی روٹی دے دے جویں گھر چ پراؤنا آندا لوکی کھانا دے دیندا چلو مینوں پراؤنا سمجھ کے روٹی دے دے وے میرے نبی دیاں اکھاں چ ترے پاسوں آ گئے حدیث پاک دے الفاظ میرے نبی رحیم تے کریم بن کے آئے اج پیو دیاں شکایتاں لان آ رہا ایتھے کر کے نبی پاک دے کول ہی کھڑے سرکار نے سجے ہاتھ نال ایندے موڈے تو پھڑ کے ان کر کے جھٹکا دے کے سوٹیاں میرے نبی نال سرکار فرمان لگے اے خبردار پیو دیاں شکایتاں لان آلیا آج میرے محمد دے بیٹھیاں ہی پیو دیاں شکایتاں لائی جاندے اے تو تے کلا پیسہ پیان کہ میں کمانا تے بابا کھا جاندے رب دے نبی کلوں فتوہ سن لو انتا و مالوں کا لیابی کا اوے توں بھی تے تیرا مال بھی سب کچھ ہی تیرے باپ دا ہے حافظ صاحب میں جلسے تے گیا ایک پینڈے ساڑھے قصور دے نال سارا پینڈی مفتیاں دا ہے کہ ایسے پینڈ ہیں جرا مولوی صاحب نالو پچھلے بندے کنا پڑے ہوندے مولوی صاحب نو بندہ مسئلہ پوچھنا ملک فیصہ پوچھن کو مسئلے لوڑ پہ گئی سلام پھر ہے مولوی صاحب جی مسئلہ کیویں حالے چارہ مولوی صاحب ٹوپی لا کے سر تے ہاتھ مار دے بھی کیڑی حدیث سوچ دے کی جواب دیاں حالے ہاتھ مار رہا ہوندے پچھو تین بابے جواب کٹ کے پہلو بیٹھے ہوندے بعد پنڈا جی لوکی ڈے ماشاءاللہ پڑے بیٹھے ہوندے رہنے ایویں ایڈا آ بنو منیا تنیا سارا پنڈ مفتیاں دا میں جلسہ کتا گڈی جے بہن لگا کہ نوجوان میری بام پھل حافظ صاحب میری گل سننا میں سائڈ تے لے گیا گڈی تو اوپراں دور آندے حافظ صاحب کوئی اے یا بابا دسو اے یا کوئی چنگا بندہ ہاتھ پاندا ہوئے تویز لینے پیو پھڑک جائے جدوں پیو مارن لی تویز لیاندے جان پھر آسمان تو زلزلے آنگے سیلابی حضرت صاحب سیلابی آنگے پیو راضی کر باپ حدیث چے لفظ باپ دینے باپ دی رضا چے ستمی آسمان تے رحمان دی رضا ہے سنوں پیو دی پروائی کو نہیں ہوندی کوئی ایسا بندہ بیٹھا ایسا نوجوان میرے مجمع جب روزانہ پیو دے سر چے تیل لاگے سوند ہے انہوں شرم آن دیئے نا بار چنگا پلا ہے ہی کردہ پھر دے ہاں کردہ پھر دے پیو بار یار نال اندہ جا رہا یار جا رہا نال
چھٹاں دے یار دے کپڑیاں دے پیاں نے نو اینا فکر ہے یار دے کپڑیاں دا آپ دی جیب جو رمال کڑ کے نا ان کر کے یار دے کپڑے پہ صاف کر دیں اوہ بدبختاں کدی آپ دی پگ لا کے صافہ لا کے رمال کڑ کے کدی پیو دی جتی بھی صاف کر پیو دی جتی دے کپڑا مار پیو دے پیران دے کپڑا مار رب محمد دی قسمیں باپ دی جتی تو کٹا مٹی بات تے چڑھے گا اللہ تیرے گناہ تے گام پہلے چاڑ دے وے گا جاندہ پھر دے کدی اوس پیر کول کدی اوس کول جی کاروبار نہیں چل دا کوئی تویز دیو کئی بندے مسیحتے آن نا پٹی صاحب انہیں کہا کہ چوکے نیم کے سلام لینگے مولوی صاحب نال نیم کے این بڑے عدب نال چوک لو اچھی گا لے بڑے این عدب جی میں کھو رہے کندے سامنے چوکے ہیں مولوی صاحب سامنے چوکے ہاتھ چم کے نال مٹھ جے 5,000 یا 1,000 2,000 دے کے جی میرے واسطے دعا کرنا کرو باہر نہیں چل جاؤں پچھلے پیری پیچھا موڑ رہے ہیں کدے کانڈنا ہو جائے مولوی صاحب نوں اوے کدی پیو دے بھی ہاتھ چمے ہی کہ نہیں کدی پیون بھی پچھلے پیری موڑیا ہے کہ کدے میرے باپ نوں کانڈنا ہو جائے حضرت صاحب مولوی صاحب نو کی لگے تیرے کاروبار نال تو مر جا سڑ جا تیرا سب کچھ رڑ جائے کی لگے تیرے نال مولوی صاحب نو یقین جانو سارے پاکستان دے مولوی کٹھے ہو جان پیر فقیر کٹھے ہو جان مسلح ڈالین ساری رات چیخا مار مار کے تیرے میرے واسطے دعا منگن گرنٹی کرنی رب مننے یا نہ مننے چھیتی مننے لیٹ مننے مرضیاں آلین سارے جگ دے ولی کھڑے ہو جان تسدے پھال لین گرنٹی کونی مننے یا نہ مننے گرنٹی نہ ہوئے میں ذمہ داراں سونے پیغمبر آکھی ہے جندہ پیو مسلح تے بہ کے ہاتھ اٹھا دے اللہ پیو دے ہاتھ خالی موڑتا ہی کوئی نہیں ایتھے میاں تماشا بنے ہیں بار بڑا مٹھا مٹھا ہے ابا پیسہ منگے نا پیو کڑ کے جیب جو پیسے اللہ ابا بات تمیز مٹ پاک تریوڑی پاک اللہ ابا ہن بابا بوئی لگ دا پیا نا اگو چرا پیو لیا منڈیا لیا پتر میں بازار جانا ہے این پیو فقیر بن کے ہاتھ پھیلا کے کھڑا ہے حدیث پا گیا بھی آ ہاتھ افضل ایندے نالوں دین والا ہاتھ افضل لین والے نالوں تیرا پیو این پیسے پھڑے گا تو این اتے ہاتھ لیا کے دیویں گا ایویں نا باپ نو پیسے پھڑائیں تو جی آکھنا کیویں دے یہ جیب جو پیسے کڑ کے دو ہاتھاں تے رکھ پیو دے اگے ہاتھ پھیلا دے لو ابا جی لے لو تیرے ہاتھ تھلے آ جان گے تیرے باپ دا ہاتھ اتے آ جائے گا اللہ دی غیرت دی قسمیں جے پیو دا ہاتھ تھلے نہ من دیویں گا ساری عمر اللہ تیرا ہاتھ کسے دا محتاج نہیں ہون دے گا پیو پہلے مناتے صحیح نا پیو دی دعا لے حضرت جی مکہ شہر اللہ مکہ مخا دے ایک باپ میں پتر دے بوے تے آیا ہے نا دروازہ کھڑکایا اسماعیل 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 نو بڑی گرم ہے بڑی اللہ کسے دے متھے نوواں گرم نہ لا دے چڑیلا نہ متھے اللہ لا دے ورنہ انہاں تے نبی روا چھڑے نے ایک کئیاں نوواں نے تا نبی بھی روایا جے اللہ دے نبی بھی اے بچارے کئی بابے نا کسے نراض نہیں میرے پرا ہونا وہ چارے مسیحتے آگے ٹوڑیاں دے بے کے نا کنڈی باروں لا کے آدھے صافے ٹوڑیاں دے بے کے آپ تو دے جے
بیچارہ تیرا پیو تیرا ابو جی صافہ لا کے آدھی پگ ٹوٹیاں دے بہ کے تیری گھر والی چڑے لے ہوندے تو ڈردہ ٹوٹیاں دے بہ کے آپ توندا پہ ہے، تینوں شرم نہیں آ رہی؟ باپ آندا اسماعیل بیٹی نو بڑی گرم ہے، آندھی بابا اسماعیل کوئی نہیں، بیٹی اسماعیل کدوں کو آن گے؟ آندھی بابا پتہ ہی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام پوچھیا بیٹی کوئی تے پتہ ہوئے گا کدوں کو آئے گا؟ داسی دے میں رات کھو کے انتظار کر لینا۔ وہ آندھی پتہ ہی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹی چلو اے تے دس دے تو آڈے کر دے حالات گزارا کیویں پیاند ہے؟ وکھی پر نے بول کے آندھی بابا لب جائے تے برکی کھا لینے ورنہ کئی دن ساڑھے چولیاں جی اگ نہیں بل دی۔ باپ زینہ دل نرگ پہ گیا، ہائے میرے بیٹے اسماعیل دے کرے انہیں فاقے آ رہنے دروازے دے اگے کھڑیاں کہنے لگے بیٹی میں چلیاں اسماعیل آئے اور نوان دیا نالی میرا سلام آکھی نالے کہہ دیوی اسماعیل اے جڑی چگاٹھ بوے دی لائیوں چگاٹھ بڑی بھنگی اللہ جے منو دوبارہ کدی لائے آوے میرے آن تو پہلا چگاٹھ بدل دینی اینی گل کر کے ٹوٹا دل لے کے باپ واپس مڑ پہ شامہ پیاں اسماعیل علیہ السلام آئے دروازہ کھولیاں کستوری دیاں خشبوہاں پیاں دیاں نے مہکاں پیاں دیاں نے آکھیا کون آیا ہے؟ آندھی اسماعیل میں دسانگی کون ہے پہلے منو گل تے دسونا۔ ہاں کیڑی گل؟ آندھی ویکھے نا پلا اپنی چگاٹھ وینگیے آ ویکھے نا پلا اپنی چگاٹھ نو کی آکھیا پہلے گل تے سنا آندھی ایک بڑھا جا بابا سی داڑیوں دی لال سی ایویں آ کے سوال کیتی گئے تو آڈے کر دے حالات کی نے ایویں چسکے لیندہ رہے میں تے سچی گل دس دیتی ہیں اسماعیل علیہ السلام دیاں اکھاں چترے پترے پاسوں آ گئے اوے تاگھن لگا اسمام ایل پیارا زیم تاگھن لگا اسمام ایل پیارا زیم جانی بدبختے ہوتے ابو ہمارا زیم رب دا خلیل جندہ مرتبہ پارا زیم آگ چے چھلانگ گئے اور رب دا پیارا زیم اے تیری زبان چنگی نہیں بدبختیم او تے میرا بابا ابراہیم او تے میرا باپ سی تے نال اسماعیل علیہ السلام کہنے لگے میرے کلوں چگاٹھ دے بارے پوچھا نال یہ سن لے میرا ابو کہہ کے چگاٹھ ابو حکم لگا گیا کہہ کے چگاٹھ ابو حکم لگا گیا اے ونگی چگاٹھ بدل دیوں فرما گیا نی بدبخت تویں چگاٹھ تینوں کروں کڑا گیا چلی جا نظری آمی نہیں۔ حضرت جی مسئلہ سن لو آج میں کلے باپ دی شان دساں گا ماں دی انشاءاللہ شان پھر کدے سی حضرت جی ماں کنی واراں 100 واراں بھی کہہ لے پتر اپنی بیوی نو طلاق دیں اگوں ہس کے ماں نو ٹال دیں امی جی ٹھیک ہے جی میں کہو گے ماں جی کر لانگے امی ٹھنڈی ہو جاؤں جے باپ کہہ دیں آنکھیں پتر اورے باپ بلا کے آنکھیں پتر
آپ دی بیوی نو طلاق دے چھڑ، میں مطمئن نہیں ہوں اندے تے میں راضی نہیں نو طلاق دے، اے نہ کمی ابا کا دے واتے آپ تے کھا ہنڈا لئیم اندہ گناہ کیے ان سانو وسن نہیں پیا دینے باپ نو ایمین آکھیں۔ حضرت جی حدیث پاک سن لو، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما سونے نبی کو لائے آکے کہن لگے سونے ہم میرا بابا عمر آندے، حضرت جی اندہ بابا کون ہے؟ اندہ بابا عمر ہے۔ عمر کون ہے؟ جنہیں بائی گلاں کی دیاں شاہ ولی اللہ لکھیے اللہ قرآن دیاں بائیاں تائیں بنا دیتیاں اندہ بابا عمر انہیں آکھیا بیٹا عبداللہ اپنی بیوی نو طلاق دیں، یہ صحابی مسئلہ پوچھن نبی پاگل پہنچیا آندہ سونے ان میں طلاق دیواں کہ نہ دیواں باپ آکھیا طلاق دیں ان میں کراں کی اے مسئلہ سن لوں میرے سونے نبی خاموش ہو گئے آؤ فرمان لگیں اوہ میرے صحابی عبداللہ اس معاملے اندر ابو دی فرما برداری کر لے، اس معاملے اندر ابو دی گل مان لے، انہیں شان انہ مقام باپ دم اوہ پیو دیاں دعاواں لے لے۔ جناب اسماعیل علیہ السلام نے اسے ٹائم طلاق دے دیتی اور شادی کی تھی۔ ابراہیم علیہ السلام باپ دوبارہ دروازے تے آئے نا آکے دروازہ کھڑکا دیتا آواز ماری اسماعیل اگے نو ہو رسی اے نو خاندانی اے نسلی نیک سے ماں دی بیٹی انہیں پوچھیا آندھی بابا جی کونو اہلان سہلان مرحبا انہیں چاہتی ماری مینو دیویں لگن لیا جناب ابراہیم علیہ السلام دے چہرہ پاک تو ان کر کے نور چمکدا پیا ہوئے گا اوہ نور کیوں نہ چمکدا اللہ نے دی لڑی وچوں اپنا آخری پیغمبر محمد پیدا فرمانا سی ان کر کے ویکھیاں چرا پہدا پہ انہیں سیان لیا اے کوئی عام نہیں عام انسان نہیں آندھی بابا جی اسماعیل کر دے پہو میں بھی توڑی کچھ لگنی اندر آکے کھانا کھا لوں آٹا گنیاں پہ روٹی میں تادی پکا دینی زمزم پریا پہ اے مگا پریا پہ زمزم پی لوں بابا جی تادیاں بوٹیاں او ہانڈی درکھیاں نہیں کھانا پکا دینی کھانا کھا لونی دے نو اسماعیل جان کی ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹی انہا میرے کول ٹائم نہیں ہون دس تو آنے کر دے حالات گزارا کمیں پیان دے آندھی بابا جی ساڑھے حالات آندھی بابا ساڑھے حالات سن لو آندھی بابا جی لوگی کھان دینے اناج عظیم گوشت اڑان دے جنہوں سمجھ آئی ہو بولے آج نسلی خاندانی آندھی بابا جی لوگی کھان دینے اناج عظیم گوشت اڑان دے رب دے احسان گنتی وچ نہیں آن دے اسی پڑھنے نمازاں سجدے سیس جو کام دے بڑا احسان مولا سائیں آندھی بابا جی لوگ کی روٹیاں کھانا سی روزانہ تازیاں بوٹیاں کھانے ہون جتھے میں گلیاں لگا پیو سی نا باپ سی نا ابو ہاتھ اٹھا لے پیو نے باپ نے پاپا نے کہنے لگے اللہ میں پتر تے بھی راضیاں تے نو تے بھی راضیاں پتر تے بھی راضیاں تے بولو نو تے بھی راضیاں میرے پتر کروں پہلی آواز آئی ہے بابا جی روٹیاں تادیاں پکانیاں میرے باپ دی دعائی روٹیاں چ برکت پا دے اگلی آواز آئی بوٹیاں تادیاں کھانیاں اللہ میری دعائے باپ دی میرے پتر اسماعیل دیاں بوٹیاں چ بھی برکتاں پا دیں اللہ آواز آئی زمزم پھریا پیا کڑا مگا پی لو زمزم چ بھی برکت پا دیں اگے میری نو نے اور کوئی شاید دسی نہیں او دعا میں آپ ہی دین لگا اللہ انہاں دے پھلاں چ بھی برکت پا دے اوے جاؤ
اللہ تمہیں لے جائے اچھی آمین آکھو ہونے جاؤ ویزے لواؤ جاؤ جا کے وے کے آؤ جمعہ پڑھ کے بیت اللہ وچوں مسجد حرام وچوں لکھاں دا لکھ بندہ ایکے واری باہر نکلتا ہے کدی کسے ہوٹل تے نہ روٹی مکیے نہ بوٹی مکیے حضرت جی نہ روٹی مکیے تے بولو بھلا وجہ کی بنی دسو ہاں بھلا وجہ کی بنی ہے سانو دعا لین دا والی کو کئیاں منڈیاں سال لنگ گیا پیو نو بلاندے ہی نہیں ٹکرا ماردا پھردا کاروبار نہیں چلدا پیو وقت دا ولی کر بیٹھا کدی پیو نو پوچھیا ہی نہیں ہو پیو دیاں دعاواں ذرا صاحب لے لو جن دا کاروبار نہیں چلدا نسخہ میں دسن لگا عمل کر لینا پیو دے پیر پھڑ کے منگی دعا رد ہی نہیں ہوندی پیو دی جتی آپ دا صافہ لا کے صاف کریا کرو پیو دے سر چے تیل لاؤ ابو کولوں دعاواں لاؤ جے تواڈے کتے باپ دے منہ چوں نکل گیا راضی ہو کے خوشی نال اللہ تینوں اینا دے گا پتر لوکی ویندے رہن گے جے کتے تیرے پیو دے منہ چوں نکل گیا خوشی نال ضرور اور ٹائم آئے گا تیرے مرن تو پہلا اللہ تینوں اینا دے گا لوکی ویندے رہن گے پیو منا لو باپ راضی کر لو گرمی دا موسم ہے چارے لوگ پسینے اندر کیویں شرابور نے انشاءاللہ پھر کدی اللہ نے ٹائم دیتا انشاءاللہ پھر اس تو اگے مضمون چلاواں گے اللہ تعالیٰ جو بیان کیتا ہے اللہ تعالیٰ قبول فرما لے گھنٹہ بیان ہو گئے ایڈی شدت دی گرمی ویکھو نا لوگ پریشان نے بسم اللہ الرحمن الرحیم یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذا الجلال والاکرام اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید مہران بھائی دی والدہ فوت ہوئے نے اللہ تعالیٰ معاف فرما دیں گرم پٹی صاحب انہاں واسطے بھی دعا فرماؤ اللہ تعالیٰ دو پہنا بیمار نے اللہ تعالیٰ جنہ کول بھی اولاد نہیں اللہ نیک تے صالح بیٹے عطا فرما دے جڑی میری پین بیمار اللہ تعالیٰ شفاء کاملہ عاجلہ عطا فرما دے جنہیں تسی آئے ہو ساڈے وچوں کوئی بیمار روحانی بیمار ہے جسمانی بیمار ہے اللہ شفا عطا فرما دے اللہ اس مرکز نو اس اللہ اپنے کرنو اللہ قیامت تک آباد فرما دے ایتھوں دے نمازی مومنین انتظامیہ قاری صاحبان اور خطیب صاحب امام صاحب جنہیں ذمہ اللہ تعالیٰ جنہیں ذمہ دار نے اللہ تعالیٰ سب یہ محنت اللہ قبول فرما لیں ملک عبدالحفیظ صاحب ماشاءاللہ بڑی محبت والے ملک عبدالحفیظ صاحب اللہ محنت قبول فرما لیں اور جنہ نے آئندہ پروگرام دا اہتمام کیتا اللہ کاروبار اندر مالو جان در خیر و برکت فرما دیں بھائی دسن ڈے سی کہ محترم جناب قاری المقری قاری محمد صہیب صاحب میر محمدی کافی بیمار نے اللہ تعالیٰ شفا عطا فرما دے میرے شیخ ولی کامل محترم جناب قاری محمد ادریس ثاقب صاحب حافظہ اللہ تعالیٰ اللہ شیخ صاحب دیاں اللہ قدم قدم تے حفاظتاں فرما اللہ اس مرکز امام بخاری نو اللہ قیامت تک آباد فرما اللہ غیبی مددتاں فرما اللہ رکھی بھی شان نال تے ماری بھی شان نال وصلی اللہ تعالیٰ علیہ خیر خلقہ محمد و آلہ و صحابہ